پنجاب ایجوکیشن فاؤنڈیشن دے پربندھ ہیٹھ Management of Private Schools, All Private Public Schools Association تے پرائیویٹ سکولز ایسوسی ایشن نے حکومت پنجاب ولوں تعلیمی حوالیاں نال لئے گئے حالیہ فیصلیاں دے خلاف بھرواں احتجاج کیتا۔ ایسی نااہل حکومت آئی اے، اوہناں نے بچیاں دے پڑھان تے پابندی لگا تی اے۔ پنجاب ایجوکیشن فاؤنڈیشن دے 11,000 سکولاں وچ داخلے تے پابندی لگا تی اے۔ کوئی بچہ اوتھے داخل نہیں ہو سکدا۔ بچیاں دا تعلیمی سال ضائع ہون دا خدشہ اے۔ ہزاراں بچے خوار ہو رہے نیں اور حکومت ٹس مس نہیں ہو رہی۔ پرویز الہی دور وچ بنائی گئی تعلیمی پالیسی دے مطابق عالمی مالیاتی اداریاں دے تعاون نال حکومت نے لوکائی نوں اپنی تھاں تے سکول بنان دی اجازت دتی تے فی پڑھیار اک فیس طے کیتی، جیہڑی عالمی مالیاتی اداریاں ولوں ڈائریکٹ سکول انتظامیہ نوں جاندی رہی۔ شہباز شریف دی حکومت آئی تے عالمی مالیاتی اداریاں دے فنڈ حکومت راہیں دین دا چکر چلایا گیا۔ ایس چکر وچ جیہڑی تنخواہ پہلی یا 2 تاریخ تک مل جاندی سی، اوہ 15 یا 20 تاریخ تک چلی گئی۔ اس توں بعد 2-2 مہینے دیاں تنخواہاں تھلے لگ گئیاں تے ہن حکومت دا آکھنا اے کہ ہر سکول مخصوص تعداد وچ ہی بچے داخل کرائے، ایس توں زیادہ داخل ہون والے بچیاں the face نہیں دتی جائے گی۔ ایہہ حکومت ایہہ نعرہ لگا کر آئی سی کہ اسی 2.5 کروڑ بچیاں نوں سکولاں وچ لے کے آواں گے، لیکن جدوں حکومت وچ آئے نیں تے اپنے تمام اپنے جیہڑے مطالبات توں پھر گئے نیں، اپنے تمام وعدیاں توں پھر گئے نیں اور آ کر ایہناں نے سب توں پہلے پیف دے جیہڑے 11,000 سکول نیں، اوہناں وچ داخلے تے پابندی لگا تی اے۔ لاہور دے مال روڈ تے دھرنا دین والے مظاہرین دا آکھنا اے کہ جے ساڈے مطالبے نہ منے گئے تے فیر ہر اوہ حربہ استعمال کیتا جاوے گا جیہڑا مطالبات منوان لئی ضروری سمجھیا گیا۔ اج ایتھے بیٹھے آں، کل سانوں بنی گالہ جانا پیا، اسی بنی گالہ وی جاواں گے۔ سکولاں نوں تالے لانے پئے، لاواں گے۔ 36 لکھ بچہ سڑکاں تے لیانا پیا تے اسی لے کے آواں گے۔ ایہدے نال صرف ایہہ نہیں، اس پراجیکٹ نوں رول بیک کرن نال 3 لکھ استاد وی اپنے روزگار توں محروم ہو جان گے۔ اسی ایہدے لئی جس حد تک جانا پیا، اسی جاواں گے، اساں اپنا حق لاں گے۔ بے فارم توں بغیر بچہ داخل نہیں کر سکدے۔ ایہناں نے سسٹم اک اس طرح دا پا دتا اے۔ ہن گاؤں دے وچ جیہڑے لوک نیں، اوہناں نوں بے فارم دا پتہ ہی نہیں، اوہناں دیاں تنخواہاں، فیساں روک دتیاں گئیاں نیں، جیہڑا سانوں بہت زیادہ لاس ہو رہیا ایہدے وچ۔ لہٰذا ساڈا ایہہ وے کہ جنا چر ایہہ سارا سسٹم ختم نہیں کردے، اونی دیر اسی ایتھے بیٹھے آں۔ ساڈے مطالبات تسلیم کیتے جان۔ تبدیلی سرکار دا منشور تے بچیاں نوں تعلیم دینا سی، پر ہن لگدا اے کہ حکومت سکولاں توں باہر رہن والے بچیاں نوں باہر ہی رکھنا چاہندی اے۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔